لمبی چوڑی گفتگو دا نہ وقت نہ مناسبت، انتہائی مختصر وقت دے اندر اس موقع دی مناسبت نو مد نظر رکھدے ہاں ایک خوبصورت اور بنیادی پیغام سونے نبی دے سونے دین دا سونا سنیا تواڈے سپرد کرن دی نیت لے کے حاضر ہاں، اس یقین دے نال کہ اس سنے وچ یہ خوبصورتی ہے، یہ جامعیت ہے، یہ حسن ہے کہ اگر اسی اس سنے نو سن سمجھ کے اس دے مطابق اپنے آپ نو ڈھاڑ لئیے، بدل لئیے تے او کلا سنے آئی اتنا سوچ رکھ دے کہ ساڈا اے جان بھی سونا کروا سکتا ہے، ساڈا اگلا جان بھی سونا کروا سکتا ہے۔ او خوبصورت پیغام دین جناب دیاں سماعتاں دی نظر کرن واسطے اگر میں اس نو دو جملیاں دی بندش بننا تے او پیغام ساڈا اس بندش نال زیادہ خوبصورتی نال واضح ہوندا نظر آوندا ہے کہ اج دے انہاں چند منٹاں وچ جیڑا سنیا جیڑا پیغام میں جناب تک پہنچان لگا وہ پیغام ہے کہ زندگی تے موت انہاں دوہاں دی حقیقت از روئے قرآن کیے تے انہاں دوہاں وچ کامیابی دے متعلق خدا تے خدا دے رسول دا پیغام کیے۔ چونکہ اج دی ساڈی نشست دا اگر انالیسس کیتا جائے، تجزیہ کیتا جائے تو ادھے دو حصے اس سجی اس واسطے جس موت دی چادر اوڑھ لئیے تے سجائی انہاں نے جنہاں دی اجے موت نہیں آئی وہ حالت حیات نے سا دی ڈوری انہاں دی چل دی پئیے زندہ نے اور کائنات تے واحد دین سیدہ زہرا پاک دے بابے دا دین ہوئے جیڑا پوری زندگی دی بھی رہنمائی کردہ ہے، زندگی تو بعد دی بھی رہنمائی کردہ ہے، بغیر کسے تمہید دے۔ آؤ اللہ دے قرآن کو پوچھنے ہیں، اللہ دے قرآن دس یہ زندگی کی ہے، موت کی ہے، ادھی حقیقت کی ہے، ادھی فلسفی کی ہے تے زندگی وچ کامیاب ہون دا کی طریقہ ہے تے موت تو بعد بلندیاں حاصل کرنے دا کیڑا طریقہ سونے رب نے عطا فرمایا ہے۔ اسی زندگی دے بارے ایک تصور رکھنے ہاں کہ زندگی موج میڑے دا نہ ہے، کچھ نظریات والے لوگ آتے ہیں یہ زندگی دکھ دا نہ ہے، کچھ بندے آتے ہیں زندگی عیاشی دا نہ ہے، کچھ آتے ہیں زندگی کمان دا نہ ہے، کچھ آتے ہیں زندگی ونجان دا نہ ہے۔ آپو اپنی سوچ ہے تے ساڑی ساریاں دی سوچ کچی ہے۔ سونے نبی دی دیتی ہوئی سوچ بھاویں قرآن دے ذریعے ہوئے تے بھاویں نبی دے فرمان دے ذریعے ہوئے، وہ کل بھی سچی ہے، وہ اج بھی سچی ہے۔ ساڑی کچی سوچا دیئے دنیا کمان دی جائے، دنیا کھان دی جائے، دنیا ونجان دی جائے، دنیا موج میڑے دی نہ جائے۔ کئی جڑے آپٹمسٹ نے انہوں دا اے نظریہ ہے، جڑے پیسمسٹ نے، قنوتیت پسند نے، مایوس لوگ نے، وہ آدھے دنیا دکھاں دی جادہ نہ ہے، دنیا درداں دی جادہ نہ ہے، دنیا پریشانیاں دی جادہ نہ ہے۔ اپو اپنے ذہنی رویے دے مطابق لوکی دنیا نہ دین، کچھ دکھاں نال بھرپور آدن، کچھ موجاں نال بھرپور آدن، کچھ کمان دی نہ آدن، کچھ ونجان دی نہ آدن، کچھ اڑان دا نہ دنیا آدن، زندگی آدن۔ اللہ دے قرآن تو پوچھنے ہیں، اللہ دے قرآن دس یہ زندگی کیڑی شہیدہ نہ ہے تے 29 سپارہ پڑھی ہے سورت ملک شریف۔ اج کل تے ساڑیاں گھراں
قرآن دا تعلق نہیں رہ گیا. میں یاد ہے اج تو 40 سال پڑھو ہر بیبی سورت ملک شریف یاد ہوندی آئی تے جد کے او مسیتی جا کے کوئی نہ پڑھنی پاؤندی ماواں دیاں جھوڑیاں وچوں یاد ہو جاندی ہے. یہ برکت والی صورت ہے, زندگی چ بھی بڑیاں برکتاں دیندی ہے تے ختم شریف واسطے ٹر گیاں واسطے بھی ادیاں بڑیاں برکتاں حدیث پاک وچ موجود نے. سورہ ملک شریف دی پہلی آیت تے اللہ تعالیٰ آپ پہ دسدا ہے زندگی کیڑی شے دا نام ہے. اللہ فرماندا ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. بہت سادہ کراں جیرے دار بندے منصف بندے سمجھدار بندے بیٹھے ہو تو اوکھیاں نہ کراں تے گل اپڑا چھڑاں. کوئی آدھا ہے دنیا ڈائیں مارن دی جائے, کوئی آدھا ہے دنیا موج اڈان دی جائے. اللہ دا قرآن آدھا ہے نہ ڈائیں مارن دی جائے نہ موج اڈان دی جائے. قرآن اے دنیا کیڑی شہیدہ نہ ہے کیے تے قرآن زندگی اور موت دا فلسفہ بیان کردیاں کلیئر پیا کردہ ہے. بھلی نہ پویں اے زندگی نہ اڈان دی جائے نہ نری کھان دی جائے نہ نری کمان دی جائے. یا اللہ اے زندگی کیے فرما اے زندگی تے تیرے امتحان دی جائے. اے کیے تیرے دنیا تیرے امتحان دی جائے. عربی زبان اچ بے لام وا تے بے لام یا مختلف صرفی ناوی تبدیلیاں نار جتھے آوے ادھا مانا ہوندہ ہے آزمائش. ابتلا دا لفظ اسی اردو چوی استعمال کر دیں آزمائش آ گئی امتحان آ گیا ہے. یہ عربی زبان تو ماخوذ لفظ ہے ادھا مانا آزمانا امتحان ہوندہ ہے. اتھے بھی اوہ بے لام تے وے آیا وا آیا ہے لیبلوا کم. اللہ فرما رہا ہے بھلی نہ پویں اے زندگی اے دنیا اے میں عیاشی دا ذریعہ نہ بنائی تے نری دکھاں تے ڈائیں مارن دا ذریعہ بھی نہ بنائی. اے دنیا تے میں امتحان دی جا بنا چھتی. پھر اتھے تے اجمالی ذکر ہے تھوڑا جا اگاں ٹرو تے قرآن نے زندگی دا ایک ایک لمحہ بیان فرمایا اور ایک ایک لمحے دا مقصد بھی امتحان بیان فرمایا. انسان دی پیدائش دا ذکر ہے سورہ مبارکہ دہرج ارشاد ہویا حلت الانسان حلت علی الانسان حین من الدہر لم یکن شیئم مذکورا. اور توجہ نال اس فکرے تے غور کرنا ہے. اللہ تعالیٰ فرماتا ہے اِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُطْفَةٍ أَمْشَاجٍ نَبْتَلِيهِ. اوہ بے لام تے یہ وقت آ گئی ابتدائے حیات نو قرآن بیان کر رہا ہے. قرآن آدھا ہے اے جڑا انسان نو پیدا کیتا ہے نا اے بھی میں امتحان واسطے پیدا فرمایا. ملے ہوئے نطفے تو پیدا کیتا ہے تے پیدا کرنے دا مقصد امتحان ہے. اتھے ایک گل کرنا میں بڑا ضروری سمجھنا اور بڑی یوں دنار ذوق بھی ہوندہ ہے تے اصلاح بھی ہوندی ہے. قرآن مجید نے انسان دی پیدائش نو بڑیاں جائیں تے ذکر کیتا ہے تے آکھیا بھی فَلْيَنْظُرِ الْإِنسان مِمَّا خُلِقَ. چودھری صاحب راجہ صاحب گوندڑ صاحب مولوی صاحب پیر صاحب اے جڑی تیرے چ آکڑ آئی ودی ہے نا تو ستھرے تھگڑے پا کے تے آکڑ دیں پتر بار گل کے تے آکڑ دیں. اس آکڑ نو چھڑ کی کر فَلْيَنْظُرِ الْإِنسان مِمَّا خُلِقَ. جے انسان ہے تے انسان دا پتر ہے تے مڑے سوچیا کر جنیاں تو بنیاں کیڑی شئی وچوں ہیں. پر اے فکر انسان نو ہے ڈنگران نہیں انسان نو. فَلْيَنْظُرِ الْإِنسَانُ مِمَّا خُلِقَ. قرآن ہے سوچ او بڑیا تو آنا میں انہوں پلوشن کھاندہ پیا میں بھی تے کوئی کچھ اور بھی میرے جیڈا بھی کوئی ہے اے لمحے پلان بنائی بیٹھا ہونا کدو دے تے کدو دے. فَلْيَنْظُرِ الْإِنسَانُ. قرآن جائی جائی یادہ انسان ہے نا تے مڑ سوچ صحیح بھئی تو بنیاں کیڑی شئی وچوں ہیں. مڑ قرآن آپ یادہ جنیاں جے نو سمجھ ہوں دی تے دستا خُلِقَ مِن مَاءٍ دَافِقٍ یخرج من بین الصلب والترائب.
ہن تیری آکڑ نہیں پئی چیندی، تیرا غرور نہیں پیا چیندا، اوقات تے تیری اے کہ تو اس پانی چو بنے ہے جیڑا کپڑے نال لگ جاوے تے کپڑا پلیت ہو جاندا ہے، جسے نال لگ جائے تے جسا پلیت ہو جاندا ہے، کسے شئی نال لگ جائے تے وہ شے پلیت ہو جاندی ہے۔ جنیاں مگرو اوقات تیری اے تے آکڑ تیری جہان نہیں چاہندا، سوچ بنیاں کتھوں ہیں۔ علماء تصوف فرماندے نری ایک آیت بندن سمجھ آ جاوے نا قرآن دی، خلق من ماء دافق یخرج من بین الصلب والترائب، تے وہ کسے ویلے لاٹی خان بندے ہی نہیں، زندگی دا ہر لمحہ عاجزی تے انکساری وچ گزارنا شروع کر۔ لیکن اس پہلو دے نال نال دوجا پہلو بھی ذہن وچ رکھو، اوقات ساڈی یہی ہے، انسان دی اصل حیثیت یہی ہے بے بنے آئے اس پانی چو جڑا پانی ناپاک ہے، تخلیق دی اس پانی چو ہوئی ہے جڑا پانی ستھرا ہی نہیں، نہ صرف آپ پلیت ہے جدے نال لگ جائے اون بھی پلیت کر چھڑ دے۔ لیکن اگلا کرم بھی سنو نا، ایڈے پلیت پانی چو پیدا کیتا تے مڑ ایڈا پاک بھی یہی ہو گیا ہے کہ نرا آپ ہی پاک نہیں رہندا، مڑ جس گلی چو لگ جاوے اس گلی نے بھی پاک کر چھڑا، مڑ ایڈا پاک بھی یہی ہو گیا کہ جن ہاتھ چا پھداوے ان بھی پاک کر چھڑ دا، مڑ ایڈا پاک بھی یہی ہو گیا جدی اکھ وچ اکھ چپاوے ان بھی ستھریاں کر چھڑ دا۔ سوال تے بندہ ہے نا، یا اللہ کتھے ہو پلیتی تے کتھے ایڈی پاکی، بھائی کہ جس شئی نال لگے ہو شے پلیت تے ہی کہ جن تک چھڑے وہ بھی پاک تے او دا گھر بھی پاک، ڈیرہ بھی پاک، مڑ سیالنا آڑا کھو بھی پاک، مڑ گولڑے آڑا لوکڑا بھی پاک، مڑ بغداد آڑا ڈیرہ بھی پاک، مڑے آپ ایڈا پاک ہو جاندہ ہے بھائی دا لوگ بھی پاک گنین لگ پاؤندہ ہے، ادھا شہر بھی پاک گنین لگ پاؤندہ ہے، ادھا صوبہ بھی پاک گنین لگ پاؤندہ ہے۔ یا اللہ ایڈا پد کتھے ہو پلیتی تے کتھے اے پاکی، مہربانی کر دس یہ وچلا پد مکایا کہیں، یہ جڑا وچلا پد ہے کتھے ہو پلیتی تے کتھے اے پاکی، یہ جان تو وکھرا پد ہے، زمین تے اسمان دا تے موڑ بھی کسے ویڑے گنی پاؤنا ہے، یہ تے ایڈا پد ہے جڑا گنی آڑا ہی نہیں، جٹ تو سیادے ہو ایڈا پاڑا ہے جڑا بہیں کے ملنے آڑا ہی، کتھے ہو پلیتی تے کتھے پاکی۔ تے قرآن نے جواب دیتا یہ ایڈا پاڑا ملایا ہے، ایڈا پد مکایا ہے تے کہیں مکایا ہے، فرمایا لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم۔ مولوی بیٹھے تسی سیانے لوگ بیٹھے ہو، قیامت تک میرا دعوت فکر یزکیہم دا فائل اتھے مصطفیٰ ہے، اللہ پہ دائے انہا پلیتان چاہ کے اس پاکی دی ٹیشی تے اپڑایا ہے تے ابو بکر صدیق دے مرشد محمد عربی نے اپڑا چھڑا۔ یہ پد حضور دی وجہ تو مک گئے، یہ پد حضور مکا چھڑے، یہ بلندیاں حضور عطا فرما چھڑیاں، میں منزل تو دور نہ ہو جاما۔ ابتدائے حیات بھی امتحان، پھر دنیا اتے حسن کائنات نکھریا پیا، سونی گڈی، سونی کوٹھی، سونے مرلے، سونی بوئیں، سونا کاروبار۔ یا اللہ تو تے مالک کے ہر شئی کو جی بھی بنا چھڑے ہاں، کوئی فرق نہ پاؤندا کہ سوچ کیوں کھلا رہے نہیں۔ فرمائی دی وجہ بھی ہے اِنَّا جَعَلْنَا مَا عَلَى الْأَرْضِ زِینَةَ اللَّهَا لِنَبْلُوَهُمْ۔ اوہ سگویں بے لام تے واہ آگئی، فرمایا جڑا دنیا تے سوچ بنایا ہے نا، خوبصورتی بنائی ہے، ادھا بھی اصل مقصد میں تیری شوکت تے نری شان نہیں رکھیا، اس سارے حسن دا مطلب بھی میں امتحان ہی رکھیا۔ یہ بہت لمبا مضمون ہے، میں چونکہ خود بہت مجبور ہاں، جناب آپ دا ٹائم بھی قیمتی ہے،
میں بھائی شیر دی انہاں بچیاں دی محبت اور پیار آئی جڑا میں اس شدید مصروفیت دے جو میں لے کے آئی ساڑھے گھر فوتگی ہوئی میرے ماموں جی دا بیٹا فوت ہویا میرے بچیاں دا نانا فوت ہویا میں اتھے فاتحہ خانی تو نس کے آیا ہوں کل انہاں دا جے کل ہویا انہاں دی محبت اور انہاں دی دربار نال عقیدت آئی جڑی مجبور کر کے لے آئی کسے پروگرام تے نہیں میں جا رہا میں آپ بھی مجبور ہاں تو اڈک ٹائم بھی قیمتی ہے میں اختصار تو کام لینے ہاں اگاں ٹورا تے گڑ مقام ہاں پتہ لگا ابتدائے حیات بھی امتحان حسن کائنات بھی سارا تے ایک وڈا جیا سوال پوری زندگی دا نچوڑ تسی نیت وید دیو کہ کسے نے اللہ نیویاں بنا چھڑیا ہے تے کسے نے اللہ اچیاں بنا چھڑیا کسے نے کاڑیاں بنا چھڑیا ہے تے کسے نے چٹیاں بنا کسے نے عالم بنا چھڑیا ہے تے کسے نے جاہل بنا چھڑیا ہے کناں دے جا تک بھکھے تے پہ مردن تے کناں دے کتے بھی مربے کھندن ہے گال انجے یا کوئی نہیں کناں دیاں گوڑیاں تے کتیاں دے مربے نہیں پہ بھک دے تے کہیں بیچاری روندے با میری بچی بھکھی ہے شامی روٹی کی دو کھانی سے میرا بیٹا بھکھا یہ نظام تو دا اپنا ہے او علا کل شیئن قدیر ایمان نال دسو وہ سارے بھکھیاں کرنا ہوندہ کر سکتا یا نہیں لمحہ پات دی کوئی ناز ہے ایک باری کشمیر جو نکی جی بماڑی دیتی آس او زلزلے آڑی وڈی وڈی چدرا دے پاس سے دوجہ منے لگ گئے آن ان تے ڈیلی کوئی نہیں 5 منٹاں رڑا کر سکتا ہے لمحہ کامی کوئی نہیں کون نہ ساریاں بھکھا کرنا چاہے کر سکتا ہے تے جو ساریاں بھی رجا چھڑے تو دی کمیج کوئی ہو دی شانچ کمی ہوں دی اللہ کل شہن قدیر جو ہے جو چاہے کر سکتا ہے تے مڑ سوال تے بندہ یا اللہ یا ساریاں بھکیاں کر چھڑے ہاں تے یا مڑ ساریاں نہیں رجا چھڑے ہاں نہ تین بھکیاں کیتے ہیں کوئی کمی ہونی نہ تین رجایاں کوئی کمی ہونی ہے تو تی اللہ کل شہن قدیر ہے تے رب اس بنیادی فلسفے دا بھی راز بیان فرمایا ورفع بعدکم فوق بعد درجات یبلوکم فیما آتاکم یہ جڑی اونچ نیچ بنائی ہے نا یہ وڈا نکا جڑا بنایا ہے یہ بھی بے مقصد نہیں بنایا یہ بھی توڑے امتحان واسطے بنایا ہے آخری فکرہ میرا تے نتیجہ حاصل کرو تے اللہ تعالیٰ ساڑھے بھائی نو درجات دی بلندی عطا فرمائے قبلہ آخری گالے اساں یہ سمجھے ہوئے ہوندہ ہے بجیڑا بھکھا ہے نا او امتحان چھے تے جڑا رجے ہویا ہے وہ بڑی موج چھے جڑا ہار گیا ہے الیکشن وہ امتحان چھے جڑا جیت گیا ہے وہ بڑی موج چھے جڑا بیمار ہے وہ امتحان چھے تے جڑا صحت مند ہے وہ بڑی جبکہ اے نظریہ جہان دا ہے قرآن دا ہے نظریہ نہیں قرآن کی یاد ہے قرآن دا ہے وَنَبْلُوكُمْ بِشَرِّ وَالْخَيْرِ فِتْنَةً او ابے لام تے واوات آگئی قرآن دا بھلی نہ پویں با بھکھا امتحان چھے تے رجے ہویا موجے چھے اسی کدی بھکھیاں کر کے امتحان لینے ہاں کدی رجا کے امتحان لینے کدی بیمار کر کے امتحان لینے ہاں کدی صحت دے کے امتحان لینے ہاں کدی فیل کر کے امتحان لینے ہاں کدی پاس کر کے امتحان لینے ہاں اس تو یہ کوئی نہ سمجھے با فلانا موجے چھے تے فلانا امتحان چھے اللہ ترکڑی سارے ہیں جو کی برابر ہی رکھی ہوئی ہے جیڑا جتھے جویں ہر حال چو امتحان چھے ان تو اڈے ذہن ایک سوال ہونا چاہیے دا بے شاہ جی یہ تے ہو گئی وانڈ ہر کوئی امتحان چھے تے ان اے بھی تے ڈھونڈنا چاہیے دا نا با اس امتحان وچ پاس کی میں ہونا یہ بھی تے ڈھونڈنا چاہیے دا با ہے تے ہر کوئی اچھا بھی نیواں بھی بھکھا بھی رجی ہویا بھی ہے ہر کوئی امتحان ہے تے امتحان دا مطلب تے مڑے ہوندہ نا با بندہ کامیاب ہوئے ہون اس گلے دا بھی تے پتہ لگے با اس امتحان اچ کامیاب کیویں ہونا ہے یہ نسخہ دسن تو پہلو ایک تو اڈے نال ساجی جئی معلومات شیئر کرنے واسطے میں اس مسئلے کھول دا گو نسخہ بھی عرض کر دے ساں کہ بلا بڑے بندے تے تسی آپ پڑھے ہوئے امتحان دین دے رہے جیڑے کہیں میرے جے نہیں بھی پڑھے ہو جات تک انہندے بھی سکولے ضرور بہندے وہ جاتکاں تو جا کے پوچھ لوے آئے با امتحان دا اصول کی ہوندہ ہے صرف اتنی گال پوچھ لوے آئے روڑا موک جاسی جگڑا موک جاسی ابو لے چاہ کیا نا ایکو الف تینو درکار علموں باس کریوں یار یہ سمجھ آ جاوے روڑا سارا موک جاسی جاتکے تو پوچھا آئے با پترا پھیری جے تیرا پرچہ ہے سویلے 9 بجے شروع ہونا ہے 12 بجے تیرا پرچہ ختم ہونا ہے تے بیٹا تو 9 بجے اتھے جانا ہے 12 بجے تو اتھو نکلنا ہے
راتے دا جاگے ہوئے 2-1 گھنٹے اتھے سہیں بھی وچے ہی لگے ہو سکتا ہے انج تسی پریشان ہو گئے ہو گل میں بڑی ساری پیا کرنا با 9 تو 12 تیرے پرچے دا ٹائم ہے تے جاگے ہوئے راتی پڑھ دارے انج کریں با 2-1 گھنٹے وچو اتھے ہی سہیں بھی لویں تے جے پتر بھی توڑے ٹلے والا ہویا تے جا کے اتھے سہیں پیا تو جڑا کمرہ امتحان والا استاد نہیں ہونا نگران وہ جانا پتر ڈاڈی نیندر آئی ہوئی ہے نا تے گھر تشریف لے جاؤ اپنے دارے تے تشریف لے جاؤ اے امتحان گاہ ہے تے تو امتحان پیا دینا ہے اے جا کام واسطے بنی ہے اے جا آرام واسطے نہیں بنی اور مرضی آڑے ہو سار پر مڑ میں ڈنڈکے نال سمجھاواں تے مڑ ایک وکری گلے چوتھی دا جڑا نکا جیا ماسٹر امتحان لوے او آدھا ہے اے جا کام واسطے آرام واسطے تے او جڑا ساریاں تو وڈا امتحان لینے آڑا ساریاں تو وڈا امتحان لینے آڑا ہے وہ دا روب اتنا بھی نہیں پیا سمجھ دا آ جڑی جا امتحان دین آڑی ان تو آرام دی جا سمجھی بیٹھا ہے سیانا بان اے سکھ عیاشیاں بدماشیاں تے آرام دی جا ناؤں اے اس مالک دے اگے امتحان دی جائے تے ایک جٹاڑی دا فکرہ تے گل مکائیے اگلی گل وہ جڑا کمرہ امتحان ہے وہ دے پتر آکھے میں پرچہ تے دینا پر انج کرو میں نے ایتھے سونا جیا بیڈ لا دیو اس بیڈ تے چنگی جی میں رضائی لے دیو سونے جائے سرانے رکھو 2 نوکر میرے تے پکھے جلنے آڑے وکھرے رکھو سونا جیا کھانا بھی میں نے ایتھے ہی بنا کے دیو تے وہ کمرہ امتحان آڑے کی آکھنا بجوانا حسن تیرے کولے ساریاں شاہیں گھر ایڈا وقت کرنا ہی تے گھر جا اے جا انج دی نہیں بجی تھے تیری مرضی چل لے آئے ہائے میں اس تو اگاں تقریر دی ان ضرورت کوئی نہیں جائے نام ہی میں کران تے بہویں کمرہ امتحان آڑے کی آکھنا جنیاں آ جڑی جائے نا گھر تو چودھری جی ہو سے تو تارڑ صاحب ہو سے تو پیر صاحب ہو سے اس جائی تے شاہ جی پیر جی مولوی دیا پترا پیر دیا پترا اتھے تیری مرضی نہیں چلنی اتھے امتحان لین آڑے دی مرضی کدی مرضی چلنی ہے یہ اصول ہے امتحان گاہ دا غلطی اتنی ہے جو سمجھ آ جاوے میں قرآن دیاں ڈھیر ساریاں ایتاں تو 10 کے سنایا بھائی امتحان گاہ ہے اسی امتحان دین آڑے ہاں او لین آڑا ہے چبڑ اتھے ہی ویندی ہے وگدی ہے ساتھو جس وڑے سی کمرہ امتحان ہے اپنی مرضی تے ٹرن لگ پونے ہاں اور کمرہ امتحان ہے اپنی مرضی نو چل دی امتحان لین آڑے دی مرضی چل دی جے ساڑی مرضی چل دی ہوں دی میں بکھڑا جے ٹبر بھی تن ویچ کے بھی ممتاز نو ڈاک نہ لینا جے مرضی ہے ساڑی چل دی ہوں دی جتنے مرلے ہی نہ وہ بھی ویچ چھڑنے آنا جیڑے کو 4 جی بار ہی نہ انہاں بھی اگڑا نہ بڑے ہوں پین کے بھی گلو روپیاں نہ اٹھدا ہوئے تے اٹھا لویے اے سفارشاں نہ اٹھدا ہوئے تے بدے چاند بساڑ بٹی اکٹھے کر لینے آنا ہٹا ہوئے نہیں اٹھدا اس گلے اے جا تیری مرضی چلن دی نہیں اے جا او دی مرضی چلن دی تے کامیاب بھی اس سے ہی ہونا ہے جس اپنی مرضی تے نہیں ٹرنا جس او دی مرضی تے ٹرنا ہے بس ایو سبق کے قرآن بھی ایو یاد ہے قد افلح المومنون ہوئے فالذین آمنوا بہی ہوئے یا کدائیں بھی فلاح و نجات دا بیان ہوئے مقصد ہے یہ جو انا جے اس امتحان اچھ کامیاب ہونا چاہنا ہے اگلے جہان اچھ بھی بلندی لینا چاہنا ہے موڑ ایک کو نسخہ لمحہ روڑی کوئی نہیں اپنی مرضی تے نہ ٹریا کر مالک دی مرضی تے ٹریا کر جس ویڑے مالک دی مرضی تے توں ٹر سے رب دی ذات دی مرضی تے توں ٹر سے مڑ کائنات ساری تیری مرضی تے ٹرن لگ پوس کیا خوبصورت فکر ہے کسے بزرگ دا وہ تشریف لئی ہوں دے آن تے شیر تے سوار آن سپ دی چابک بنائی ہو یا نہ وہ ویک کے اگلا بندہ اگلا بھی فقیر آؤ سا کیا واہ بھائی واہ کمال نو کر چھڑی اے شیر بھی بندے دا دشمن ہے تے سپ بھی بندے دا دشمن ہے او تو بندہ ہو کہ تیری انہاں کیویں صلح ہو گئی ہے بھائی ایک تیری سواری بنیا ودا ہے تے ایک تیرے ہتھے دی چابک بنیا ودا ہے اے فکرہ یاد کر تے اپنی اصلاح کر اس فقیر درویش آکیا اسا کیا جدن دی میری او دے نال صلح ہو گئی ہے نا او دن دی یہ سار شہیدی میرے نال صلح ایو سبق ہے ایو پیغام ہے زندگی چاندے اڑیاں دا نائیں
یہ اپنی مرضی تے نہ چل، مالک دی مرضی تے چل سیں، یہ جہان بھی سونا ہو جیسے ہی اگلا جہان بھی سونا۔ اللہ کریم تواڈی میری حاضری قبول فرمائے۔ میں جڑیاں گلاں کیتیاں بہت ساریاں غلطیاں کیتیاں سن، مالک معافیاں عطا فرمائے۔ تساں سارے سنگی ایک واری علامت شریف، 3 واری کل شریف درود شریف پڑھ کے ملک فرماؤ۔